اب میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے ملتجی ہوں جناب چودھری فضل الہی صاحب سے کہ وہ آئیں اور گلہائے عقید پیش کریں۔ میں التجاب پیش کرنے کی شوق رکھوں۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا رحمت للعالمین۔ میں گنہگار ہزار گناہ کیتے کرے عدلت نہ کوئی جا سیاں۔ تیری ذات دایا سرا مینوں اور آسرا مول نہ کا سیاں۔ نیکی گناہ کی تیس جہان اندر اس غلط ریا گمراہ سیاں۔ جدوں عشرتا گرما بازاریو سی گٹھیو سی خلق خدا سیاں۔ چنڈے نبی دے نشر نہ خواہ مخواہ سیاں۔ ہو کلمہ آخری وقت نصیبی ہوئے میرے قلب نو دیں چمکا سیاں۔ وقت ندا دے تنگ نہ جسم ہوئے وقت ندا دے تنگ نہ جسم ہوئے میری کرے قبول دعا سیاں۔ یو عرض تے یو دعا میری تیرے وچ دربار درگاہ سیاں۔ فضل مسکین نہ کریں سوال پورا یا تے ہوئے مشکل آسان میری وما سنو کملی والا ونج یار نائب رب دین ملیا نائب اپنا بن کے شیر تے حدو چکار ملیا۔ فضل کھل گئے پردے غفار تے جدوں یار عربی سردار ملیا۔ او میم و مکھنا کدی بھی موڑ سانا جچر زندگی رہی اس جہان اندر جے کر روح وجود تھی نکل گیا رکھا نام تیرا اس زبان اندر۔ رو دے عشر دے کدی بھی وسار سانا سوت رہے گی تیری اس دیان اندر۔
فضل یار تو یار نہ جدایو سن پڑھ کے ایک ہے اس قرآن اندر الف اللہ دی صفت سنایا کان جڑا ہر ایک کم سنوار دائی الف اللہ دی صفت سنایا کان جڑا ہر ایک کم سنوار دائی ایک روز وچ لکھاں نوں پیداوار کر کے ایک روز وچ لکھاں نوں مار دائی بادشاہ نوں کری گدا دیندا مسکیناں نوں تخت تے چاڑ دائی فضل اس دے ہاتھ مہار تیری تے جڑا لکھاں دے بیڑے پیا اتار دائی الف اللہ نوں ارضا گلیا میں اس پاک دا کری دربار مینوں دے میں بھیجیا پہ جدی شاہ میراں جڑا ڈب دے نوں لاوے پار مینوں اچر موت نہ کرے ہلاک مینوں غوث پاک نہ دین دیدار مینوں حیدر شاہ نوں مارے پاک ربا غوث پاک دے وچ دربار مینوں سین سر تے بن دستار مروڑ والی ہوئے الف بن کے شکل میم آیا سین سر تے بن دستار مروڑ والی ہو الف بن کے شکل میم آیا غصے نہ تھی کر کے صاف سینا وچ جنہ دے بن کے مسکین آیا دیتی کفر دی بستی آجاڑ ساری جس وقت او درے یتیم آیا فضل کھل کے پردے غفار دے جدوں یار عربی سردار